اللہ دے نبی نو لین آئے نے جناب ام ہانی دے گھر دے اندر اللہ دے نبی آرام پہ کر دینے جناب اسرافیل تے جبریل آپس دے اندر ایک دوجہ کو پوچھ دینے کس طرح جگانا ہے کج کنڈا کھڑکونا ہے کنے اندر جانا ہے پروردگار نے فرمایا نا جبریل کنڈا کھڑکا کے نہیں جگانا آج ہلا چلا کے نہیں جگانا آج بازو پکڑ کے نہیں جگانا جبریل آج ذرا اپنے کافوری ہوٹھانوں میرے یار دے قدمہ تے رکھنا ایک کافوری ہوٹھان دے اندر جڑی میں ٹھنڈک بنائی ہے انہوں ذرا قدمہ تے رکھنا نالے پتہ لگ جائے بندے کہندے نے جبریل نوریاں دا امام ہے نوری فرشتیاں دا امام ہے میرے یار دے بارے لوگاں نے طنز کرنے نے میرے یار دے بارے لوگاں نے گلاں کرنیاں نے اے نور کوئی نہیں جناب والا استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ بندیاں نے گلاں کرنیاں نے لوگاں نو پتہ لگ جائے جنوں نور سمجھ دے ہو جنوں نوریاں دا امام سمجھ دے ہو او جبریل دیکھ لو اج جنوں تسی صرف بشر سمجھ دے ہو او دے پیر پہ چومدا جے بزرگوں دوستو عزیز ساتھیو جیسا کہ حباب نو علم ہے کہ آج اسیں بھائی محمد زاہد حافظ محمد شاہد مرحوم بھائی محمد ذیشان بھائی محمد کامران انہوں دے والد محترم محمد طارق مرحوم و مغفور انہوں دے سالانہ ختم شریف دے اندر شریکاں اور چونکہ آج الحمدللہ تعالی اللہ وحدہ لا شریک نے یہ مبارک دن ویکھنا نصیب کیتا کہ آج دی رات شب معراج ہے مبارک معراج والی رات ہے کہ جس رات نو پروردگار نے اپنے پاک محبوب حضور جانے جانا نبی صلی اللہ علیہ وسلم آپ نو معراج جیسا عظیم معجزہ عطا فرمایا ہاں جی اس رات نو ساڈے لجپال نبی بھی خوش آئے تسی بھی خوش ہو کے کہو سبحان اللہ پروردگار نے اپنے یار نو ایسا عظیم معجزہ عطا فرمایا کہ جڑا کسے نو بھی عطا نہیں فرمایا کسے نو بھی اے معجزہ عطا نہیں کیتا کہ اللہ نے اپنے یار نو اپنا دیدار عطا فرمایا اور اس نے کچھ وجوہات آئیاں جڑیاں میں جمعے تے بھی کچھ مختصر عرض کیتیاں ایک مین وجہ یہ سی کہ جدو لوگاں نے رب دے یار نو تیرے تے میرے لجپال نبی نو بہت زیادہ ستایا بڑا تنگ کیتا جی بہت زیادہ دل دکھایا جدو دکھ اور غم اور پریشانیاں ودیاں تو رب کائنات نے پھر اپنے یار نو اپنے کول بلایا اور ایک وجہ یہ بھی سی کہ پروردگار باقی نبی تے رب نے پیدا فرمائے بڑے بڑے لوگاں نو شانہ عطا فرمائیاں بڑے بڑے لوگاں نو عزتاں عظمتاں عطا فرمائیاں لیکن اللہ نے اس اپنے حبیب نو ہر حوالے دے نال سارے نبیاں تو سارے رسولاں تو کل کائنات تو اعلیٰ اور عرفہ بنایا اور اعلیٰ اور عرفہ رکھیا تو ایک وجہ یہ بھی سی کہ پروردگار اپنے یار نو اپنے کول بلا کے اپنا دیدار کروا کے ساریاں تو منفرد بنانا چاہتا ہے وکھریاں شانہ عطا کرنا چاہتا ہے کہ لوگاں نو پتہ لگ جاوے کہ نبی تے باقی بھی شانہ آلے نے عظمتاں آلے نے لیکن اللہ نے کسے نو اپنا دیدار نہیں عطا کیتا اگر پروردگار نے اس اپنے محبوب نو اپنا دیدار عطا کیتا ہے تو پھر سمجھ جانا چاہیے کہ ادھے جوڑ دا نبیاں اندر بھی کوئی نہیں عام انسانہ اندر کنج ہو سکتا ہے جی عام انسانہ اندر کنج ہو سکتا ہے تو پھر اے سرکار علیہ السلام اس رات نو پھر آپ خوش ہوئے کس وجہ تو کہ آج اگر تینوں تے مینوں سان اے دنیا دے حساب نال ویکھیا جائے تو کوئی وڈیرا بلا لوے نا جی آج کل انج بھی بلا رہے ہیں جی تے اسی عام لوگ سادے سیدھے لوگ بڑے خوش ہونے ہیں اسی بڑے ڈاڈ ہونے ہیں اے بڑا سان فلانے بندے بلایا ہے وہ چلے ہوئے بالکل 2 دنوں دی گیم ہے بلکہ ہن تے 1 دن دی گیم ہے اودی بعد کسے جانو ہی نہیں بننا بہرحال اے اپنی مرضی تے اپنا ذہن میں عرض کر رہا ساتھیو اگر کوئی وڈیرا بلا لوے نا جی تو میں بڑا خوش ہونا مینوں فلانے بلایا ہے جی مینوں فلانے ڈیرے تے بلایا ہے فلانے بندے بلایا ہے میرا پیر مینوں بلائے تو میں اور خوش ہونا ہے میں کہنا میرے پیراں مینوں بلایا ہے میرے استاداں مینوں بلایا ہے یاد کر کے فون کر کے انہاں مینوں یاد کر کے آپے بلایا ہے کہیے نا سبحان اللہ تے سرکار علیہ السلام میں بڑا جہا جملہ میں سادے جہے لفظاں اندر تانوں پیش کر رہا کہ سرکار علیہ السلام دی خوشی دی پھر انتہا نہیں ہونی کہ جنہاں نو پروردگار نے عرشاں دے بلایا ہے جنہاں نو رب نے بلایا ہے پروردگار نے بلایا ہے جی اپنے یار نو بلایا تے سرکار علیہ السلام کنے کو خوش ہونے نے کہیے سبحان اللہ رب نے میں عرض کر رہا کہ اپنے یار دیاں شاناں سارے نبیاں تو جدا کرنیاں آئیاں اعلیٰ کرنیاں آئیاں تاں کر کے رب کائنات نے اپنے یار نو اپنے کول بلایا
تے شانہ ہے نے بھی آلہ مسجد نبوی دا ماحول ہے تے صحابہ اکرام رل کے بیٹھے ہوئے نے اے جویں تسی تے میں بیٹھے ہاں صحابہ اکرام بیٹھے نے دائرہ بنا کے سارے بیٹھے ہیں تے سارے وارو واری نبیاں دیاں گلاں پہ کر دین سارے نبیاں دیاں گلاں پہ کر دین اپنا بھی عقیدہ اور ایمان ہے کہ سارے نبیاں دیاں شانہ اللہ نے ہر نبی دی شان اللہ ہے تسی کہو سبحان اللہ آئینہ حضور جانے جانا رحمت للعالمین نبی دے غلاموں آج جناب والا بھائی زاہد بھائی شاہد بھائی ذیشان تے کامران دے والد محترم دے سالانہ ختم شریف دے اندر آمنا لے ہو حضور سرور کائنات دے دیوانو رب کائنات نے ہر نبی نو شان عطا فرمایا نے اللہ نے ہر نبی نو مقام عطا فرمایا نے اللہ قرآن دے اندر فرماندا ہے تلک الرسل فضلنا بعضهم علی بعض اللہ فرماندا ہے اسی ہر نبی نو شان عطا فرمایا نے ہر نبی نو مقام عطا فرمایا نے لیکن بعض تو بلند مرتبے عطا فرمائے نے منہم من کلم اللہ ورفع بعدہم درجات اللہ فرماندا ہے اسی ہر کسی نو اودے تو بلند مرتبہ اس تو بلند مرتبہ عطا فرمایا ہے لیکن اللہ فرماندا ہے انہاں دے اندر اپنے نبیاں دی صف دے اندر ایک سینج دا پیدا کیتا ہے کہ جندے جوڑ دا نہ کوئی نبی آیا ہے نہ کوئی رسول آیا ہے او دا درجہ سی سارے تو بلند فرمایا ہے اسی طرح جناب والا کملی والے دے غلام مسجد نبوی دے اندر بیٹھے نے عرض پہ کر دینے ایک بولیاں تیاند آئے آدم صفیح اللہ بڑھ کے آئے نے او میرے سنگی اللہ نے آدم نو بڑا مقام عطا فرمایا ہے او صحابی دوجے اپنے غلامان اپنے یارانو بیاند آئے کملی والے دے غلامانو بیاند آئے اللہ نے حضرت آدم نو بڑا مقام عطا فرمایا ہے اللہ نے انہاں نو سب تو پہلا بنا کے دنیا اندر گھلے آئے دنیا اندر سب تو پہلا مبعوث کیتا ہے جناب آدم نو صفیح اللہ بنایا ہے آپ دا بڑا مقام ہے دوسرا بولیاں دیاند آئے نو دا مقام بھی بڑا ہے رب کائنات نے انہاں نو نجیب اللہ بنایا ہے تیسرا بولیاں دیاند آئے عیسیٰ دا بھی بڑا مقام ہے عیسیٰ نو رب کائنات نے روح اللہ بنایا ہے چوتھا بولیاں تے کہندا ہے جناب والا ابراہیم دا بھی بڑا مقام ہے کی مقام ہے رب کائنات نے انہاں نو خلیل اللہ بنایا ہے پنجواں بولیاں دیاند آئے اسماعیل دا بھی بڑا مقام ہے کی مقام ہے انہاں نو رب کائنات نے ذبیح اللہ بنایا ہے آپس کے اندر نبیوں دیا گلاں پہ کر دینے آندے نے موسیٰ دا بھی بڑا مقام ہے اللہ نے موسیٰ نو بھی اپنا یار بنایا ہے رب کائنات نے فلاں نبی نو اتنی شان عطا فرمایا نے فلاں نبی نو اتنا مقام عطا فرمایا ہے ہر کسی نبی دا صحابی مقام پہ بیان کر دینے نبیوں دیا گلاں پہ کر دینے ادھر صحابی نبیوں دیا گلاں کر دے پینے ادھروں زہرہ دے بابا جان آ گئے ادھروں کملی والے مسجد دے اندر آئے نے اللہ دے نبی آئے نے جدوں انہوں نے ویکھیا کملی والے آئے نے سرکار دی جلوہ گری ہوئی ہے میں کہنا واہ صحابیوں تواڈے مقدرہ تو قربان جاواں تسی نالے زہرہ دے بابا دا ذکر کر دے آؤ نالے کملی والے دا دیدار کر دے آؤ آج میں ذکر کراں میں ذکر پیا کردا ہوں میرے استاد آ جاون میں اٹھ کے استقبال کرنا وا میں پیا ذکر کردا ہوں میرے والد محترم آ جاون انہاں نو اپنے کول بٹھانا وا میرے پیر صاحب آ جاون میں اپنے آپ نو سعادت مند سمجھنا وا او لوگوں صحابی کتنے مقدرہ لے آئے جندا ذکر کر دے آئے انہاں دا ہی دیدار کر دے آئے انہاں دے دیدار دے جام پیتا کر دے آئے کملی والے آ گئے زہرہ دے بابا جان آ گئے اور صحابہ نے اٹھ کے کملی والے دا استقبال فرمایا اللہ دے نبی آئے نے آ کے پوچھ دینے اے صحابیوں دسو کی گلاں پہ کر دے آؤ کہیے نا سبحان اللہ دسو کی گلاں کر دے پہ آؤ کی پیان دے آؤ صحابہ اکرام کہندے نے حضور اے پیان آیا کہ اللہ نے آدم نو بڑیاں شاناں عطا فرمائیاں نے اللہ نے آدم نو صفی اللہ بنایا ہے اللہ نے جناب والا حضرت نوح نو بڑیاں شاناں عطا فرمائیاں کہ نجی اللہ بنایا ہے رب کائنات نے عیسیٰ نو بڑیاں شاناں دیتیاں روح اللہ بنایا ہے اللہ نے موسیٰ نو بڑیاں شاناں دیتیاں نے کلیم اللہ بنایا ہے رب کائنات نے ابراہیم نو بڑیاں شاناں دیتیاں نے خلیل اللہ بنایا ہے اسماعیل نو ذبیح اللہ بنایا ہے
اسی نبیاں دیاں گلاں پہ کردے آئے تو نبیاں دیاں شانہ بیان پہ کردے آئے، سرکار نے پھر اپنی زبان دے نال اپنی شان نو خود بیان فرمایا۔ دی زبان بھی کملی والے دی تے شان بھی کملی والے دی۔ جی سرکار دی شان، سرکار دی مبارک زبان، اللہ اکبر کبیرہ، سرکار نے اپنی زبان دے نال اپنی شان نو بیان فرمایا۔ لجپال نبی فرما دے نے، اے میرے صحابیوں کوئی شک نہیں اللہ نے آدم نو شانہ والا بنایا ہے، اللہ نے نوح نو شانہ والا بنایا ہے، اللہ نے عیسیٰ موسیٰ ابراہیم و اسماعیل نو عظمتہ والا بنایا ہے، کوئی شک نہیں، لیکن یاد رکھیا جے انا حبیب اللہ ہی والا فخرا۔ آپ فرما دینے اے صحابیوں سن لو، کوئی صفیح اللہ بن کے آیا ہے، کوئی نجیح اللہ بن کے آیا ہے، کوئی کلیم اللہ بن کے آیا ہے، کوئی روح اللہ بن کے آیا ہے، کوئی صفیح اللہ بن کے آیا ہے، کوئی خلیل اللہ بن کے آیا ہے، کوئی ذبیح اللہ بن کے آیا ہے، لیکن میرے والو ویکھو نا میں اللہ دا حبیب بن کے آیا ہوا، میں رب دا حبیب بن کے آیا ہوا، لیکن بلا فخرا کملی والے فرماندے نے میں اس گل تے کوئی فخر نہیں، اے تے لجپال نبی فرماندے نے میں کوئی فخر نہیں، لیکن سان فخر ہے کہ رب کائنات نے سانو او محبوب عطا فرمایا ہے جدے جوڑ دا نبیاں اندر بھی پیدا نہیں فرمایا، نبیاں اندر بھی پیدا نہیں فرمایا۔ پھر کہنا پوے گا ایدہ مطلب ہے ہی بندا ہے، اسی اگر کبھی مل کے ذوق دے نال تے مطلب ہے بندا ہے کہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ جدا ایمان تے عقیدہ ہے جڑا مندہ اس گل نو میرے نال کہے گا رل کے یوں تو سارے نبی محترم ہیں مگر آخو یوں تو سارے مل کے کو وہ ذوق بن جائے، یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، بس ایک حبیب خدا، ایک حبیب خدا بس تیری ذات ہے، ایک حبیب خدا بس تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری۔ اللہ نے اپنے یار نو حبیب بنایا، حبیب دے اندر تے باقیاں اندر فرق کیے، اللہ اکبر، فرق کیے۔ رب نے حضرت موسیٰ نو کلیم اللہ بنایا ہے، یہ بھی بڑا مقام ہے، بڑا مقام ہے، تے اللہ نے اپنے یار نو حبیب بنایا ہے، یہ اندر فرق کیے، اللہ اکبر، فرق کیے جناب والا۔ ایک تے فرق رب کائنات نے فرمایا ہے نا، اللہ فرماندا ہے میں سب نو مرتبے عطا فرمائے نے، ہر کسی نو درجات عطا فرمائے نے، کسے دا درجہ ہوئے، کسے دا اس تو بھی اتلا، کسے دا اس تو بھی اتلا، اللہ فرماندا ہے لیکن ایک بنایا ہے جیندہ درجہ میں سارے نالوں وکھرا بنایا ہے، جیندہ درجہ میں سب نالوں بلند بنایا ہے، سب نالوں اعلیٰ بنایا ہے، لیکن اگر میں اپنی زبان دے اندر اس گل نو بیان کراں، میں ان کر کے کراں گا لوگو، کلیم انہوں کیا جاندا ہے جیڑا جناب والا کرو چلدا ہے، جیڑا تور تے آندا ہے، پہلے وضو کردا ہے پھر تور تے آندا ہے، تیاری دے نال تور تے آ کے اپنے جوڑے اتاردا ہے، جوڑے اتار کے پہاڑ دی بلندی تے آ کے پروردگار دی بارگاہ دے اندر التجا کردا ہے، رب دی مرضی ہوے تے اللہ ہم کلام ہوندا ہے، مرضی نہ ہوے تے موسیٰ واپس آ جاندے نے، اینو کلیم آکھیا جاندا ہے، شان انہاں دی بھی بڑی گئے کیونکہ رب جو ہم کلام ہوندا ہے، اللہ جو گلاں کردا ہے، شان تے انہاں دی بھی بڑی گئے، لیکن انہاں نو کلیم آکھیا جاندا ہے۔ حبیب کون ہے؟ اے کلیم ہے، آؤ نہ سنو حبیب
हबीब किनू आखिया जांदा है? जेड़ी अपनी चाचादाद बहन हजरत मौला कायनात दी हमशीरा दे घर आराम पिया करदा होवे, जेड़ा सुत्ता पिया होवे, अल्लाह जिबरील नू घाल के जिन्नू तोड़ बुलावे दीदार करावे ओनू हबीब आखिया जांदा है, ओनू हबीब आखिया जाना है। ए खलील ते कलीम ते हबीब दे अंदर फर्क हो गया जनाबे वाला। अल्लाह ने अपने यार नो आला शाना अता फरमाया ने, बुलंदो बाला मकाम अता फरमाए ने। आज दा कोई बंदा बोले आज एतराजात करन आले माड़ा जिहा बंदा होवे ना जी, आम जिहा बंदा, ओनू अल्लाह इज्जत अता फरमाए ते ओंदे ते इतराज करन वाले नहीं मुकदे हैं जी। तरह तरह दे इतराज ते तरह तरह दीयां गल्लां जड़ियां वेखे सुनन दे अंदर ना आण। तो जो रब ने अपने यार नू बुलंदियां अता फरमाइयां ते लोगों ने बड़ियां गल्लां कीतियां, बड़े बड़े इतराजात कीते, बड़ियां बड़ियां गल्लां कीतियां। जो लोगों ने गल्लां शुरू कीतियां ना ते परवरदिगार ने फिर फरमाया सुबहान अल्लाह दी कि अगर तुसी किसी दी शै नू भैड़ा कहना है तो उसके कारीगर ते तंज होएगा, जेड़ी उसकी शै बनाई है तुसी उन्होंने भैड़ा प्यांदे हो, ते फैक्ट्री दे मालक ते तंज होएगा कि उन्हें शै बनाई है तो उन्हें चंगी नहीं बनाई, उन्हें ते तंज होएगा, चीज़ ते नहीं होएगा। परवरदिगार ने फरमाया मेरे यार नू कुछ ना किया जे, मेरा यार अगर कहंदा मैं दीदार करके आया तो अगर गल करनी है तंज करना है तो मेरे ते होएगा, तो मैं सुबहान अल्लाह मैं हर ऐब तो पाक हाँ, मैं ते हर खता हर ऐब तो पाक हाँ, हर नक्स तो पाक हाँ। सुबहान अल्लाह दी पाक ही ओ जात असरा बिअब्दिही जिन्ने सैर कराई अपने खास बंदे नू, अपने खास बंदे नू। परवरदिगार ने फरमाया ए अगर तुसी तंग करना है ते मेरे ते आएगा। रब्बे कायनात ने अपने यार दियां बुलंदियां नू 15वें पारे दे शुरू दे अंदर वाक़या मेराज दी सूरत दे अंदर बयान फरमाया है। बनी इसराइल दियां पहलियां आयतां रब्बे कायनात ने सरकार दे मेराज दे हवाले दे नाल बयान फरमाया। अल्लाह ने फरमाया मैं अपने यार नू दे मैं अपने यार नू मेराज करवाया, जिसने करवाया ओ पाके हर ऐब तो पाके, हर खूबी उस जात वास्ते में, हर बुलंदी उस जात वास्ते है जिनने अपने यार नू दीदार करवाया है। किस जगह दा दीदार करवाया के तो शुरू ते के तो खत्म फरमाया। अल्लाह फरमाता है सुब्हानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौला। अल्लाह फरमाता मैं अपने यार नू दीदार करवाया मस्जिद हराम तो मस्जिद अक़सा तोड़ी, मस्जिद अक़सा तो लेके फिर लामका तोड़ी, कित्थों तक गए ने ये असी नहीं जानते, रब जाने, ये बुलाना ला जाने या जाना ला जाने। ये जिबरील नू पता नहीं लगिया तू ते मैं कौन होने आ, इतना पता है रब्बे कायनात ने अपने यार नू अपने कोल बुलाया है ते फिर इंज दा दीदार करवाया है, सामने बिठाया है, टिक टिकी ला के तकिया है, नाले अपने यार नू विखाया है। राज़ो नयाज दियां गल्लां भी होईयां ने, लेकिन जनाबे वाला अल्लाह फरमांदा है मस्जिद हराम तो अक़सा तोड़ी। मस्जिद अक़सा केड़ी है? बारकना जिदे इर्द गिर्द अल्लाह ने बरकतां रखियां ने, जिंदे आसे पासे अल्लाह ने कुरान आंदा है बारकना रब ने बरकतां रखियां ने। मैं क्या अजीब जी गल है, बरकत ते मस्जिद दे अंदर होंदी है, मस्जिद दे अंदर बरकत है, साडी ज़ुज़ैना दे अंदर ते बाहर बरकत नहीं होंदी, अंदर होंदी है। अल्लाह फरमांदा है अंदर नहीं मैं इर्द गिर्द रखियां ने। असी जुतियां लाउने आ बाहर मस्जिद दे अंदर होने आ क्योंकि अंदर बरकत है। अल्लाह फरमांदा है मैं इर्द गिर्द रखी है, वजह की है? उलमा फरमांदे ने बरकत तो मुदा मुराद नबियां दियां कब्रां ने जेड़ियां अल्लाह ने मस्जिद अक़सा दे चारों चुफेरे बनियां ने, उन्हां दी वजह तो रब ने फरमाया बरकत है। मैं किया फिर समझ आ गई जिथे नबियां दियां कब्रां ने अल्लाह पियांदा है ओ जगह बरकत वाली है, ते जिथे नबियां दे इमाम दा मज़ार है उस जगह दा आलम की होएगा, मदीना शरीफ दा आलम की होएगा, सरकार दे रोज़ा मुबारक दा आलम की होएगा। ते जिथे अल्लाह दे नबी दा मज़ार है उस जगह दा इतना मकाम है, वो लोगों जिथे कमली वाला ज़ाहिरी जिस्म दे नाल बैठिया करदा उस जगह दा आलम की होएगा। कमली वाले अल्लाह फरमांदा है कि बारकना हौलहू मैं बरकतां रखियां मस्जिद अक़सा दे चार चुफेरे। सरकार अलैहिस्सलातु वस्सलाम बहरहाल अपनी चाचाजाद बहन हजरत उम्मे हानी
مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دی جو ہمشیرہ نے انہاں دے گھر آرام پہ کردے نے، ادھر رب کائنات نے حضرت جبریل نو بلایا، مالک نے جبریل نو بلایا، اللہ نے جبریل نو بلا کے رب نے فرمایا جبریل، عرض کیتی جی رب جلیل حکم ہوئے، فرمایا جبریل جا جنت دے اندر، میری جنت انجے بھی بڑی سونی ہے، تے جا انہوں اور سجا دے، تے جہنم دے دروازے بند کر دے، اورا نو کہے ہارو سنگار کر لین، اے جی تے جہنم نو بجایا جائے، جنت نو سجایا جائے، غلیمانہ نو کہہ دے اپنی تیاری کر کے تے صفوں بنا لین، اورا نو کہے تیاری کر لو، پروردگار وجہ کیے، اللہ اکبر کبیرہ، جناب جبریل عرض کر دینے الہ العالمین وجہ کیے، پہلے تو اس طرح دا کدی ماجرا تے معاملہ نہیں ہویا، آج جنتاں نو کیوں سجایا جا رہا ہے، آج جہنم نو کیوں بجایا جا رہا ہے، آج فرشتیاں دیاں قطاراں کیوں بنوائیاں جا رہی ہیں، آج جناب والا غلیمانہ نو کیوں سجایا جا رہا ہے، وجہ کی ہے اللہ نے حضرت جبریل نو ایو کہا ہونا ہے آج آمنہ دے چن دی تشریف آوری، آج آمنہ دے چن دی آنکھوں تشریف آوری، آج آمنہ دے چن دی تشریف آوری، اے ہونا جدے تو پھیلو، ہونا جدے تو پھیلو کل مجرمہ بری، آج آمنہ دے چن دی تشریف آوری، اے رب کائنات نے فرمایا اے جبریل آج جناب والا جنت کو سجایا جائے، آج میرے یار نے ہونا ہے، اللہ نے فرمایا جبریل تم ہی چلا جاؤ، نال اپنے 70,000 دی فوج لے جاؤ، میکائیل نو بھی لے جاؤ، انہاں دے نال بھی 70,000 دی فوج لے جاؤ، اسرافیل نو بھی لے جاؤ، انہاں دے نال بھی 70,000 دی فوج لے جاؤ، وجہ کی ہے ویخت سینا جبریل میرا یار پریشان ہے، میرے یار دے دل پہ دکھ آیا ہے، میرے یار دے گلے دے اندر رسیاں پا کے گھسیٹیا گیا ہے، میرے یار نو کنکر مار کے زخمی کیتا گیا ہے، میرے یار دیاں بیٹیاں نو جناب والا رشتے توڑے گئے ہیں، میرے یار نو مجنو کیا گیا ہے، میرے یار نو ابتر کیا گیا ہے، میرے یار نے کسے دا کوئی نقصان نہیں کیتا، صرف میریاں گلاں کردا ہے، میں پروردگار دے حق دی دین دی دعوت دیندا ہے، اس واسطے میرے یاروں کتنا ستایا گیا ہے، آج میرا یار بڑا پریشان ہے، چادر تان کے میرا یار آرام پیا کردا ہے، اے جبریلا اے فرشتیاں دی بارات لے جا، میرے یار نو دولہا بنا کے میں پروردگار دی بارگاہ دے اندر لے آ، میں اللہ دی بارگاہ دے اندر لیا، رب کائنات نے فرمایا اے جبریل جنت دے اندر جاؤ، فلاں جگہ تے سواریاں نے، انہاں سواریاں جو سب تو اعلیٰ سواری نو لے کے آؤ، انہاں سواریاں نو میرے یار واسطے تیار کر کے لے کے آؤ، آج جبریل جناب والا جنت دے اندر جاندے نے، طرح طرح دیاں سواریاں نے، ہر کوئی اچھل دی پئی ہے، خوشیاں پئی مناندی ہے، جبریل نے پوچھا تو کیوں خوش ہے، تو کیوں خوش ہے، تو کیوں خوش ہے، ہر کوئی کہندی ہے میں تا خوش ہاں، میں سونی بڑی ہاں، اس واسطے میں نو ایمان ہے کہ اللہ دے یار دی سواری میں بنا گی، دوسری کہندی ہے میں تا خوش ہاں، میں بڑی طاقتور ہاں، اللہ دے محبوب دی سواری میں بننا ہے، تیسری کہندی ہے میں بڑی جرت والی ہاں، اللہ دے نبی دی سواری میں بننا ہے، حضرت جبریل نے ویکھیا ہے تے او کونے دے اندر ایک ماری جی لاغر دئی ہے، اونے سر نو جھکایا ہویا ہے، سر نو جھکا کے اکھاں بند کر کے زاروں قطار پہ روندی ہے، اللہ دے فرشتے جناب والا فرشتیاں دے امام حضرت جبریل اس سواری دے کول گئے نے، جا کے کہندے نے تو کیوں پہ رونی ہے، ارتے آج تے ہر کوئی خوشیاں پہ منا گایا، تو کیوں پہ رونی ہے، اور رو کے کہندی ہے نہ میں سونیاں، نہ میں طاقتوراں، نہ میرے اندر کوئی جرت بہادری دیاں گلاں نے، میں تے سب تو ماڑیاں، اج اپنے مقدرہ تے پہ رونیاں، کاش میں بھی سونی ہوندی طاقتور ہوندی، رب دے یار دی سواری میں بن دی،
اللہ دے نبی دی سواری میں بن دی روندی تے تا پیاں رب دے یار دی سواری میں تے بن نہیں ہو سکدی میں تے اللہ دے نبی دی سواری نہیں بن سکدی جناب جبریل اللہ دی بارگاہ دے اندر ماجرا بیان فرماندے نے رب کائنات نے فرمایا جبریل کی کہنا ہے ہو عرض کردے نے الہ العالمین ساریاں پہ خوشیاں مناندیاں نے لیکن ایک ایسی ہے کٹھے لگی ہے کونے لگی ہے اکھاں چوں آنسو پہ بہان دی ہے اپنے مقدرہ دے بارے گلہ کر دی ہے نہ میں سونی نہ میرے سر پلے میرے پلے کچھ بھی نہیں پیرے باہوں نے بیان کیتا سبحان اللہ کہو تے عرض کراں بالکل کوئی پابندی نہیں کہو سبحان اللہ جی لنگر سارے نے کھانا ہے میں کلے نہیں کھانا تسی بھی کہو سبحان اللہ سارے دے نبی معراج تے گئے نے کلے میرے نہیں گئے تسی کہو سبحان اللہ تے معراج دی گل کرن لگیاں تے رب نے بھی آکھیا سبحان اللہ جی اسی آکھیے تے ساڈی شان گھٹدی نہیں کہیے سبحان اللہ ہاں جی پھر باہوں بولے آپ کہندے نے اس سواری کہندی پئی ہونی ہے جناب جبریل نو انج کر کے انہیں جواب دیتا ہونا ہے کہ میں کو جی اے میرا دل ور سونا اے میں کو جی او میرا دل ور سونا میں کیویں اس نو اے باوا ہو نام میں سونی اتنا گن پلے میں کیویں یار مناوا ہو جڑا ویڑے میرے کدی وڑے دانائی لکھ وسیل پاوا ہو اے وہ دکھ راسی حضرت پاو میں کتے روندی نہ مر جاوا ہو سواری اپنے آپ نے نیویاں سمجھیا ماڑا سمجھیا تو جدو میں مکدی ہے نا جی ادو ہی پھر کام بندا ہے جدو بندے دی میں مر جائے نا جی یہ جڑی اندر ساڈے میں سمجھنا میں بڑی شیاں فلانا سمجھدا ہے میں بڑی شیاں اے اسی تے آپس دے اندر وڈیرا اونوں آنے ہیں جڑا واقعی میں رکھدا ہوئے لیکن پروردگار دی نگاہ دے اندر وڈیرا ہوئے جڑا اپنے آپ نو سمجھے میں تے کچھ بھی نہ میں کیاں ہیں جی میں کچھ بھی نہ اللہ اکبر کبیرہ حالانکہ وہ آندھی ہے کہ میں کچھ بھی نہ لیکن پھر بھی اے ویکھو نا تسی تاریخ دے اندر ویکھو نا تفاسیر دے اندر حدیث دی کتب دے اندر کہ جیڑی سواری لجپال نبی واسطے آئی ہے اتنی طاقتور آئی جتھے مصطفیٰ فرماندے نے میری نگاہ جاندی سی اوتھے سواری دا پہلا قدم جاندا سی سواری دا پہلا قدم جاندا سی اللہ اکبر اتنی طاقت والی اپنے آپ نو کہندی ہے میں تے ماڑی جئی میں کچھ بھی نہیں ہاں پروردگار نے فرمایا جبریل جیڑی پیاندی ہے میں کچھ بھی نہ اینو کہہ سب کچھ تو ہی ہے میرے یار واسطے تو ہی پسند آئی ہے کیونکہ وجہ کی ہے مینوں بھی وہ پسند ہے جیڑا کبھی میں کچھ بھی نہیں ہاں تے میرے یار نو بھی وہی پسند ہے اس واسطے اسے سواری نو لے کے جانا جناب جبریل آئے نے 70,000 دیاں 3 فرشتیاں دے نال اولو العزم فرشتے جڑے نے حضرت جبریل حضرت میکائیل حضرت اسرافیل انہاں نال 70,000 فرشتیاں دیاں براتاں نے تے فوجاں نے اللہ دے نبی نو لین آئے نے جناب ام ہانی دے گھر دے اندر اللہ دے نبی آرام پہ کر دے نے
जनाब इसराफील ते जिबरील आपस के अंदर एक दूजे को पूछते ने किस तरह जगाना है, किज कुंडा खड़काना है, किन्ने अंदर जाना है। परवरदिगार ने फरमाया ना ना जिबरीला कुंडा खड़का के नहीं जगाना, आज हिला चुला के नहीं जगाना, आज बाजू पकड़ के नहीं जगाना। जिबरील आज जरा अपने काफूरी होठां नु मेरे यार दे कदमां ते रखना। एक काफूरी होठां दे अंदर जड़ी मैं ठंडक बनाई है, इन्हां नु जरा कदमां ते रखना, नाले पता लग जाए। बंदे कहंदे ने जिबरील नूरियां दा इमाम है, नूरी फरिश्तियां दा इमाम है। मेरे यार दे बारे लोगां ने तंज करने ने, मेरे यार दे बारे लोगां ने गल्लां करनियां ने। ए नूर कोई नहीं जनाब वाला, अस्तगफिरुल्लाह माअल्लाह सुम्मा माअल्लाह। बंदियां ने गल्लां करनियां ने, लोगां नू पता लग जाए। जेनू नूर समझदे हो, जेनू नूरियां दा इमाम समझदे हो, ओ जिबरील देख लो अज जेनू तुसी सिर्फ बशर समझदे हो, ओदे पैर पे चुमदा जे, ओदे सिरा ओदे पैरां ते सर रखी बैठा जे। जनाब जिबरील ने सरकार दे कदम चुमे ने, कदम चुमे ने। अच्छा मंजर बड़ा अजीब है, कमली वाले आराम पे करते हैं, चूंकि वक्त मुख्तसार है तो मैं बड़ी तेजी दे नाल अर्ज करता जा रहा। कमली वाले आराम पे कर दें तो किस तरह सरकार ने चादर ओढ़ी हुई है, तो चादर ओढ़ी है। अक्सर असी जो चादर ओढ़ने ना जी, तो पहले पैरों से चादर लैने, पैरों लो दोहरिया किया जाता है, फिर अगर मुंह ते आ जाए तो ठीक है, नहीं तो मुंह अक्सर खाली रह जाता है। लेकिन सरकार ने आज इंज नहीं चादर ओढ़ी, सरकार ने पहले सर तो लईए, सरकार ने नंगी कदम रखे ने। सरकार जानते ने कि अज कलन वाले ने कलना है, आने वाले ने आना है, उन्हें मैनू लैके जाना है। बाहर कमली वाले उठे ने, अल्लाह के नबी जदों जनाबे वाला बेदार होए ने, तो सरकार ने हजरत जिबरील अर्ज करते हैं, या रसूल अल्लाह, अल्लाह तुहाडे दीदार दा मुश्ताक, रब तुहानू बुला रहा है। अज रब तुहाडा मेहमान, रब तुहाडा मेजबान बनना है, तुहानू मेहमान बनाना चाहता है, मैं तुहानू तैयार करांगा। जनाबे वाला हजरत जिबरील ने लजपाल नबी नू तैयार किया है। तैयार करके जदों बुराक नू हाथ दे अंदर थामिया है ना, जिबरील नू सवार करान लगे ने। जदों जिबरील हजरत लजपाल नबी नू सवार करवान लगे ने, लजपाल नबी दी अखां दे विचों आंसू ने। सरकार सवारी ते सवार नहीं पे आउंदे। हजरत जिबरील अर्ज करदे ने, सोहणिया अज जन्नत नू तुहाडे वास्ते सजाया गया है, अज जमीन नू तुहाडे वास्ते रास्ता कीता गया है, अज जहन्नम नू तुहाडी खातर बुझाया गया है। अज अखां चों आंसू क्यों ने? ओ मुस्तफा करीम दे उम्मतिया, तू ते मैं अज अल्लाह दे नबी नू भुली बैठे हां, अज तू ते मैं सरकार दे दीन तो मुंह फेरी बैठे हां, अज कदे तू ते मैं याद नहीं कीता। लेकिन देखना इतने प्रोटोकॉल दे नाल अल्लाह अपने यार नू बुला रहा है। आज जनाबे वाला मैनू कोई मेरा वडेरा बुला रहे, मैं पिछलियां नू भूल जाना वा, लेकिन लजपाल नबी नू अल्लाह ने बुलाया है, लैन वास्ते जिबरील आया है। फिरिश्ते आज करके हाथ बन के खड़े ने, मस्जिद अक्सा दे अंदर नबी इंतजार पे करते ने। लेकिन अल्लाह के नबी कहते ने, ना ना मैं सवारी ते नहीं बहना। सोहणिया क्यों? अर्ज करते ने, सरकार फरमाते ने, जिबरीला मैनू अपनी उम्मत याद पे आउंदी है, गुनाहगार याद पे आउंदे ने। अज मैं ते प्रोटोकॉल दे नाल जा रहा, मेरी उम्मत दा खरे की बनेगा, मेरी उम्मत दा की बनेगा। जिबरील अल्लाह दी बारगाह दे अंदर अर्ज कर देन, सोहणिया तेरा यार इंज फरमा रहे है। रब्बे कायनात ने फरमाया, जा जिबरील मेरे महबूब नू कह दे, सोहणिया तैनू रब बुलाण वाला है, तू आ जा। अज जिवें मैं बुला रहा तू आ जा, तू मेरे कोल आ जा, ते उम्मत दे हवाले दे नाल जिवें तू कहेगा उवें असीं कर लवांगे। जिवें तू कहेगा वाम मस्साइला फला तनहर, बल्कि रब्बे कायनात ने फरमाया, सोहणिया असीं उम्मत दे हवाले दे नाल तुहानू राजी कर देंगे। वाम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, तुहानू राजी कर देंगे उम्मत दे हवाले दे नाल हैं जी। तो रब्बे कायनात ने अपने यार नू, अपने महबूब नू इतनी इज्जतां अता फरमाइयां। अज जो मुबारक रात है, मैं गुजारिश करांगा अज रात इबादत के अंदर गुजारी जाए, अल्लाह के जिक्र के अंदर सरकार ते दुरूद सलाम पढ़दे गुजारी जाए। इसनू जो है गफलत के अंदर ना गुजारिया जाए। अल्लाह वहदहू ला शरीक सानू अमल दी तौफीक नसीब फरमाए। बाकी जो हिस्सा रह गया इंशाअल्लाह जुम्मे वाले दिन मैं अर्ज करने की कोशिश करांगा। मेरा मालिक सानू इस तरह सरकार दियां नातां पढ़ते रहन दी और सुनते रहन दी तौफीक नसीब फरमाए। और मेरा मालिक इन्हां भाइयां दे वालिद मोहतरम
طارق محمود مرحوم مغفور انہاں دی بخشش و مغفرت فرمائے، آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وسلم۔